ایک اور مسئلہ ویکھیا، ایک بندہ شام دی طرف آئے، مینو تلاش کر رہے، شام دے بادشاہ نے بھیجے خط دے کے کعب دی طرف، کعب سنے تیرا آقا تیرے تے ناراض ہو گئے، انہیں تینوں بے یارو مددگار چھڑ دیتے، میری بادشاہ دے اندر شریک ہو جا۔ شام دا بادشاہ بازار میں، آج کل وفاداریاں تو تسی ویکھیاں نا، کیوں بھئی تھوڑے جا مشکل وقت آوے تے اکثر لوگ دودھ پینے والے مجنوں اڑ جاتے ہیں، کوئی ٹھہر دے، ورنہ پارٹیاں بدلنیاں تے معمولی چیز ہے، لوگ ایمان بدل لیتے ایمان۔ لیکن نبی کے صحابہ اتنے وفادار، جھڑکے سن کر، ناراضگی دیکھ کر نبی سے منہ موڑنا گوارا کیا نہیں، بازار گئے، بہت بڑا امتحان، بازار والے کہنے لگے، غسان دی طرف آنے والے نمائندے نو کہنے لگے، او شام دے بادشاہ دے نمائندے جڑے کعب نو تو لبنے، اے نوجوان کعب آگئے، اندر گل کر لے، خط پیش کیتا، بادشاہ نے آفر کی تھی کہ تیرے مالک نے، تیرے دوست نے تینوں چھڑ دیتے ہیں، ساڑی بادشاہ اندر آ جا، تو کوئی معمولی بندہ نہیں، تو عام کردہ فرد نہیں۔ انج کر کے خط نو پڑھی جاندے نے، نالے روئی جاندے نے، پریشان ہوئی جاندے نے، کہنے لگے کعب اگے تے ہور گلاں سن، ہن تے تیرے ایمان دا بھی سودا کرنے والے خط آگئے نے۔ انج کر کے خط پکڑیا، اس آن والے شام دے بادشاہ دے ایلچی دے سامنے او خط بل دے تندور وچ سٹ دیتے، انج خط مروڑیا۔ اور ساڑی تے کفیت نا، امریکہ دے بادشاہ دا ایک فون کال آ جائے نا، ایک فون، راتیاں نیندریں ہی رام ہو جاندیاں نے، تے جے کوئی چٹھی لیٹر آ جائے تو پھر کیا ہی بات ہے۔ لیکن جن کی ایمان کے ساتھ لگن ہوتی ہے، اور نبی کے جو صحابہ ہیں وہ تو آنکھ اٹھا کر کسی اور طرف دیکھنا بھی گوارا نہیں کرتے تھے۔ وہ خط پکڑا، انج کر کے خط پکڑے، ہم تندور میں سٹ دیتے ہیں۔ مولانا شہاب الدین ثاقب زیروی سب کہہ دو رحمت اللہ علیہ، کچھ کہہ دو، بہت بڑے شاعر سن مولانا شہاب الدین ثاقب، ملتان تو آندے سن، ایجرا اپنے کو حافظ طیب آندہ نا ٹینگ شاہ تو، طیب ٹینگ شاہ تو آندہ نا، ان دن نانا سی، بڑے بڑے شاعر سن، انہوں بڑا پیارا نقشہ کھچیا، اس بخاری دی حدیث دا، اللہ اکبر اللہ، حضرت کعب دے بارے کہندے نے، چٹھی ساڑ کے اگ دے وچ آکھے، چٹھی ساڑ کے اگ دے وچ آکھے، مہربانیاں اس مہربان دیاں، تیرے دین ایمان نو خریدن لئی چٹھیاں آون اس شیطان دیاں، جگہ ملے جے جوڑیاں دے وچ سانو، نبی دے جتیاں وچ جگہ مل جائے اس بادشاہ نالوں پھر بھی بہتر ہے، جگہ ملے جے جوڑیاں وچ سانو، غرضاں بھول نہیں تیرے دلان دیاں، کی ہوئے جے اج ددکارے آئے کدی تے ہون گیا نظراں مہربان دیاں، سنی جاوسی کدی تے فریاد میری
آج نہیں تے کل اللہ میری دعا قبول کرے گا، اللہ میری توبہ قبول کرے گا۔ سنی جا وسیم قدیم فریاد میری، ہون مہربانیاں اس مہربان دیاں، کھڑا رواں گا کدے تے ٹکٹ مل سی، کھڑا رواں گا کدے تے ٹکٹ مل سی، آمن واریاں چاہتیاں پان دیاں، ایتھے رہ کے بھوک منظور سانو۔ اور شام کے بادشاہ اور اس کے ایلچی میرا میسج اس کو پہنچا دے، ایتھے رہ کے بھوک منظور سانو، نہیں ضرورتاں تیرے سامان دیاں، ثاقب نہیں ڈر دے سولی چڑھن لگیاں، لذتاں چکھیاں جنہ ایمان دیاں۔ جواب دے دیا، لیکن پریشانی بڑھ گئی، ڈھیر ساری پریشانی ہو گئی۔ تو کہنے لگے جدو 50 دن پورے ہوئے نا تو میں فجر دی نماز پڑھ کے اپنے گھر کی چھت دے اوتے آرام کر رہے ہوں، ایک پہاڑی تو چڑھ کے ایک سیابی نے آواز لگائی، اے کعب تینو مبارک ہومن، کعب مبروک، کعب تجھے مبارک ہو۔ کہنے لگے میں سمجھ گیا رب نے توبہ قبول کر لی، رب نے توبہ قبول کر لی، تے اوتھے ہی سجدے پہ گئے۔ جدو کوئی خوشی دی خبر ملے نا تے سجدہ شکر کرنا اے نبی تے نبی دے یاراں دی سنت ہے۔ تسیں بھی سجدے کریا کرو، بچہ پاس ہو گئے، کامیابی ملی تے اس سجدے واسطے وضو بھی ضروری نہیں، وضو بھی ضروری نہیں، قبلہ رخ ہونا بھی ضروری نہیں، جتھے بھی تسی موجود ہو جدو خوشی دی خبر ملے سجدہ شکر کریا کرو۔ حضرت کعب رضی اللہ تعالیٰ عنہ نے سجدہ شکر کیتا ہے، تے پھر دو بندے گھر آندے نے، انہوں نے آپ نو مبارک دیتی، تے جس بندے نے سب تو پہلے خوشخبری دیتی انہوں اپنے کپڑے اتار کے دے دیتے، جوڑا بھی ایک ہی ہے، اینی خوشی ہوئی اپنے کپڑے لا کے دے دیتے۔ تے آپ کپڑے ادھار مانگ کے تے پاک نبی دے دربار چ حاضر ہو گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے پیش ہو گئے، کہندے نے آقا جی اے تے دسو تسی معاف کیتے کہ رب نے معاف کیتے؟ توجہ ہے، گل مکان لگا ذرا۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم، اے میرے سونے پیر و مرشد، اے تے دسو آقا جی معافی تسی دیتی ہے عرش والے رب نے دیتی ہے؟ اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں تیرے سچ بولن دی وجہ تو، تیری سچی توبہ دی وجہ تو عرش والے اللہ نے تینوں معاف کیتے۔ اللہ نے قرآن اتار دیتا ہم انہاں سیاپا دی شان اندر، لقد تاب اللہ علی النبی والمہاجرین والانصار الذین اتبعوہم فی ساعۃ العسرہ۔ اللہ نے قرآن اتارے اور دس دیتے ہیں اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم، دنیا نے دیکھ لیا ہے تیرے صحابہ وفادار بھی بڑے نے تے رب کو توبہ کرنے والے بھی بڑے نے۔